میں تمہیں دو مثالاں دیاں گا. ایک مثال مولا حسن دی، ایک مثال مولا حسین دی. اونچی بولو. سب تو پہلے مولا حسن دی مثال. کیوں؟ آؤ مولا حسن علیہ السلام دے دروازے دے اوتے دستک ہوئی. ناراض تو نہیں ہوگا؟ گل میں کھری کرنی ہے، باویں ہو بھی جاؤ پریشانی کرنی، لیکن مینوں یقین ہے تسی حضور دی آل دے نوکر ہو، سچی کھری گل سن کے ناراض نہیں ہوندے، بلکہ اسی سارے اپنے اعمال دا محاسبہ کرنا ہے انشاءاللہ. کچھ بولو. جس ویلے جناب دروازے دے دستک دیندا ہے، باہر مولا حسن آئے. ہاں بھائی کیوں کو میں کہنا حضور میں تہاڈا فلاں نام سے آیا ہوں، اتنی گھر دور میرا گھر. نظراں جھکیاں نے جی گزارش. فرمایا کی گل ہے؟ کہندا قبلہ اج 2 دن ہو گئے نے گھر کھانا نہیں بنیا، بچے بھوکے نے، میں شرمسار ہو کے تہاڈے دروازے تے آیا، کچھ ادارے پیسے دے دے ہو تاکہ میرے بچیاں دا گزارا چل جائے، کچھ خریدنا ہے. آپ جلدی نال اندر گئے، 12,000 درہم دیاں تھیلیاں اٹھائیاں، 12,000 درہم جناب اٹھا کے لے آئے. ان دی جھولی رکھ کے مولا حسن فرماندے نے میں معذرت چاہنا ہوں، مینوں معاف کر دیویں، میں تیرا حق نہیں ادا کر سکیا. تے ادھارے نہیں ہیں نا، اے تیرے واسطے نے، اے تیرے واسطے نے جناب اعلی، تیرے بچیاں واسطے نے، واپس کرنا آویں، بس مینوں معاف کر دیویں. آپ نے جدوں فرمایا مینوں معاف کر دیویں، میں تیرا حق ادا نہیں کر سکیا، او تے روندا روندا قدماں وچ گر گیا. حضرت جی میرا حق کی سی پھر جے 12 روپے منگن والے نوں 12,000 دے دیتے، وہ بھی مفت دے دیتے، اجے کہندے ہو میرا حق ادا نہیں ہویا. حق کی ہے؟ آپ نے فرمایا حق کے سی تینوں منگن نہ آنا پیندا، تو میرا محلے دار سے تیری حالت ویکھ کے مینوں خود بغیر تیرے منگے تیری خدمت کرنی چاہیے سی. ایک کردار اہل بیت دا کہ ساڈے دروازے تے کوئی آ کے سوال کرے اس تو پہلے اسی دی مدد کریے. اہل بیت دا کردار ہے. اس واسطے تے بریلی دا سلطان دس گیا تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا تو ہے سب گھرانہ. ول کر کے پڑھو تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا. مولا حسن پاک ایک اور مثال مولا حسن پاک دیو. جس ویلے سالانہ وظیفہ 6 لاکھ یا 6.5 لاکھ درہم آپ سالانہ وظیفہ حضرت امیر معاویہ نال صلح کرن، صلح ہون تو بعد جدو سالانہ وظیفہ وصول کرن ملک شام آئے، اپنے نال برابر تخت جناب معاویہ نے نال بٹھایا ہویا تے جناب معاویہ نے 6 لاکھ درہم منگوا کے سامنے رکھے. جناب حضرت معاویہ دے دل وچ خیال آیا کہ میں میری ماں بڑی سخاوت درس دیون والی، تاں اہل بیت دی 6 لاکھ سالانہ خدمت کرنا کوئی ہور ہوندا اتنا سخی نہ ہوندا جنہ میں سخی ہاں. اے دل وچ خیال آیا ہے، زبان تے لفظ، لیکن خیال کیندے آئے نے جڑے جنتی جواناں دے سردار نے. خیال کیندے گیا ہے؟ مولا حسن علیہ السلام بیٹھے اتنی دیر دے اندر جناب ہویا کی ہے؟ ہویا انجے کہ مولا حسن علیہ السلام آپ دے سامنے ایک بندے نے جدوں محفل برخاست ہوئی تے 6 لاکھ درہم، ہن تسی سوچو درہم انج رکھتے ہوندا ہے ادھی ہتھیلی ہن اینے ک سکے تے 6.5 لاکھ سکے ہون تے منا دے حساب نال تے وزن ہونا ہے تے منا دے حساب نال سونا سامنے پیا. ایک بندے نے محفل برخاست ہون لگے، آپ دی نالین مبارک جتی مبارک سیدھی کر کے نہ کیا حضور پاؤ. مولا حسن فرماندے نے تو انج کیوں کیتا ہے؟ کہندے اس واسطے کہ تسی مولا علی دی اولاد ہو، تسی سیدہ پاک دے پتر ہو، میرے آقا مولا دے نواسے ہو، جنتی جواناں دے سردار ہو. حضور تہاڈی اساں حیا نہیں کرنی، کنے کرنی؟ آپ نے فرمایا یار تو آل نبی دا حیا کیتا ہے، انج کر ہور تے زیادہ میرے کول کچھ نہیں تے اے 6 لاکھ جڑا ملیا نا تو لے جا اپنے بچوں.
جناب آلو سارا دربار حیران، ایک ہی ہو گیا، کوئی جتی سیدھی کرن دے بھی 6 لاکھ دیندا ہے تے او آکھن لگا حضرت جی میں پیسیاں واسطے تے نہیں سی جتی سیدھی کیتی، میں تے محبت نال، بعض کہندے نے گھروں بنا کے لے آیا سی، تحفہ دتا سی اونے، خیر جو بھی سی، ایک جتی پواون دا یا جتی لے کے آون دا انعام کوئی ایڈا وڈا نہیں دے سکدا۔ آپ نے فرمایا لے جاؤ تے جناب اعلی جس ویلے جناب انہیں آخیا حضرت جی میں پیسے واسطے نہیں سی کیتا، فرمایا لے لے اے تیرا انعام صرف ظاہری طور تے ہے، ورنہ کیویں ہو سکدا ہے کہ جتی علی دا پتر پاوے پیسے ابو سفیان دا بیٹا دے، نہیں ہو سکدا، اے تے تیرے دل رکھن واسطے ہے، اصل قیمت ادوں دیواں گا جدوں نانے محمد تو آب کوثر دا پیالہ لے دیواں گا تے جناب بابے علی تو جنت دا ٹکٹ لے کے دے دیاں گا، کیونکہ تیری نسل پاک میں ہے بچا بچا، تو ہے عین نور تیرا سب گھرانہ، تو ہے عین نور تیرا سب۔ میں نے اتنے ہی ایک اور گل یاد آ گئی، اللہ اکبر، اجازت ہوئے پڑھ دیں اللہ۔ جنگل دے اندر جناب مولا حسن علیہ السلام، مولا حسین علیہ السلام تے حضرت عبداللہ بن جعفر، حضرت عبداللہ بن جعفر تیار، اے 3 جناب اعلی تشریف لے کے گئے تھے۔ ایک مائی صاحبہ نظر آئی جھونپڑی، جنہوں نے سلام کیتا، سلام کر کے فرمان لگے اما جی مہمان آ بھوک لگی ہے، آئے یہ تو انہوں دس رہے ہیں اسی صلہ کی دے رہے ہیں نیکیاں دا تے اہل بیت نے صلہ کی دیتا ہے۔ اے جڑے قربانیاں دے جانور تسی تانوں مل جاندے نے نا مناسب ریٹاں تے، اے چولستان دے انہاں غریباں دی جناب برکت تے بدولت تے جنہاں دی ساری سال دی کمائی ہے ہی ایسے چیز تے کہ جانور پال کے تواڈے کول دیندے نے، ورنہ ماشاءاللہ ساڈے پنجابیاں تے روے نا تے ایک ایک بکرا تانوں 20 لاکھ تے لبے، سمجھ آئی ہے؟ اے انہاں دے لکھاں دے حساب نال جانور مر رہے نے، اے بچا لو، جانوراں دیاں وی دعاواں لو تے انساناں دیاں وی دعاواں لو، سمجھ آئی جے؟ مولا حسن تشریف لے کے گئے تے جناب بھائی صاحبہ نو آکھن لگے مہمان اما جی اے تے میں خود دیکھی ہے نا جی بلوچستان دے اندر کم از کم جا کے ایک سخاوت کے اگر تسی کسے بلوچ دے یا کسے چولستانی دے مہمان ہوئے ہو نا اون دے گھر ایک ہی بکری اگر کھڑی ہے انہیں اے نہیں کرنا کہ چلو جی آنڈے لے آؤ کسے کولوں تے جناب بن کے تے انہوں دے دیو، انہیں بکری ذبح کر کے تانوں دینی ہے، اون دے گھر کچے نے، انہاں دے دل بڑے بڑے ساڈا ساڈا واہ نہیں نہ پیا انہاں لوگاں نوں۔ خیر مائی صاحبہ نو آکھن لگے اما جی بھوک لگی ہے کوئی چیز ہوئے تے گھر وچ کوئی بکری کھڑی، انہیں جناب انہیں کہا جی بسم اللہ کرو انہوں تکبیر دیو، گوشت تساں بنا دیو تے شہزادے ہو سونیاں شکلاں جے تواڈی خدمت نہیں کرنی تے کیندی خدمت؟ اس بوڑھی اما دے گھروں کھانا کھا کے دعاواں دے کے رخصت ہوئے تے فرمان لگے اما کدی مدینے آویں، میرا نام حسن ہے، دا نام حسین ہے، اے عبداللہ بن جعفر ہے، ساڈے وچوں کوئی بھی لب جائے نا تے ضرور آنا ساڈی خدمت کرنا، انشاءاللہ اسی تواڈی بڑی خدمت کریں گے انشاءاللہ۔ جناب اعلی دعاواں دے کے دعاواں لے کے واپس آئے، جس ویلے جناب کچھ عرصہ گزریا کہتا گیا ہن مائی نو خیال آیا کہ جناب مدینے دے اندر ہن میں کیویں یاد کراں گی کیویں لباں گی اتنی وڈی آبادی وچ، جناب آ رہی ہے، آئی مدینے دے اندر تے سب تو پہلی ملاقات مولا حسن علیہ السلام نال ہوئی۔ مولا حسن جناب اعلی ملدے نے، آپ نے فرمایا اما جی یاد ہے تانوں میں وہی ہاں جنہیں تواڈے گھروں کھانا کھاتا سی، پتہ چلے اہل بیت دا طریقہ ہوئے کہ کسی دے گھروں کھادا ایک لقمہ بھی یاد رہندا ہے، نمک حرام بندے نو نہیں ہونا چاہیدا، کسی دا نمک بھی کھادا تے نال جناب اون دے خلاف چالاں بھی چلیاں اونوں نقصان نہیں دتا ہے، اہل بیت دے منن والیاں دے طریقے نہیں ہو سکدے۔ آپ نے فرمایا اما جی آؤ، گھر لے گئے، کھانا دتا، کپڑے دتے، نال 5000 درہم دتے، بعض کہندے نے جناب اعلی 5000 درہم دے نال جناب بکریاں بھی دتیاں۔ جناب جس ویلے وہ سامان لے کے ٹرن لگی، آپ نے فرمایا اما ایویں نہ جاؤ، کلا میں کھانا نہیں سی کھادا، نال میرا چھوٹا بھائی بھی سی،
پھر مولا حسین دے دروازے تے آئے ہو، پھر انہاں دے کولوں جناب آلا 1000 درہم لے کے دیتے ہو، پھر فرمان لگے اما کلے آسانی سی ایک تیسرا بھی ایسی ہوں دے کول چلنے ہو، جناب عبداللہ بن جعفر کول گئے ہو، حضرت عبداللہ بن جعفر کول بھی 1000 درہم لے کے دیتے ہو، بکریاں دے کے دیتی ہوں، او ماہی نے ایک بکری دیتی آندیاں 1000 بکریاں دے ریوڑ بھی لے کے آئی، 1000 درہم بھی لے کے آئی، دنیا نو دس گئی کہ تیری نسلیں بچا بچا تو ہے نور تیرا سب